तू खैर मसलक अहले हदीस ओ मसलक है अदा जिले बारे मेरे पाक नबी ने फरमाया ला तजालु मिन उम्मती उम्मतु غائبت بأمر الله ما يضر من كذبهم ولا من خالفهم حتى يأتي أمر الله نبی نے فرمایا میری امت وچو ایک گروہ تیری امت دا گروہ ہمیشہ حق تے قائم رہے گا میرے فرمودات تے قائم رہے گا اللہ دی کتاب تے قائم رہے گا حضرات تو کیڑا گروہ ہے محدثین نے لکھیا ہے امام بخاری رحمہ اللہ نے لکھیا اپنی صحیح اندر اس حدیث تو مراد اہل حدیث نے امام احمد ابن حنبل نے اپنے مسند اندر لکھیا ہے اس تو مراد اہل حدیث نے حضرات امام علی بن مدینی نے لکھیا اس حدیث کا مصداق اہل حدیث نے حتیٰ کہ کئی امامہ نے لکھیا اگر اس تو مراد اہل حدیث نہیں پھر فلا ادری من ہم پھر میں نہیں جانتا وہ کون لوگ نہیں آؤ اللہ سلطان نے